حافظ محمد یوسف پسروری صاحب نو کہ او تہاڈے سامنے اللہ دا قرآن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير عن ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایاکم والظن فإن الظن اکذب الحدیث ولا تحسسوا ولا تجسسوا
ولا تنافشوا ولا تباغضوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا ولا تحاسدوا ولا تدابروا ولا تباغضوا كونوا عباد الله إخوانا المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره كل المسلم على المسلم حرام دمه وإرزه وماله إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أجسامكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم التقوى هاهنا ويشير إلى صدره عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ آج دی اس کانفرنس اور پروگرام دا نام ہے اصلاح معاشرہ۔ بڑی ہی توجہ دے نال، بڑے ہی کامل استغراق دے نال 40 تو 50 منٹ میری گفتگو نو ذرا سماعت فرمائیے۔ اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ جنہ ساتھیاں نے گوڑے پھڑے نے گوڑے چھڑ دے ہو، کہے پاسے نہیں جانا۔ میں قرآن پاک دیاں 3 آیات پڑھیاں نے سورت الحجرات دیاں۔ قرآن پاک دے اندر اس تو ود اصلاح معاشرہ دے اتے قرآن دی کوئی آیت نہیں۔ زندگی دے پورے اصول اللہ پاک نے قرآن دی ان آیات دے اندر بیان کیتے ہیں۔ اور نال میں صحیح مسلم حضرت ابو ہریرہ دے حوالے نا ایک حدیث لمبی پڑھی ہے، اور دوسری حدیث میں پڑھن لگا سا، لیکن میں آکھیا چلو اگے چل کے اس حدیث نو میں بیان کراں گا کہ جس دے اندر میرے پیغمبر نے 15 چیزاں بیان کیتیاں نے، اور وہ بھی معاشرے دی اصلاح دے اندر نے۔ اذا اتخذ الفیء دیولا والامانۃ مغنما والزکاۃ مغرما وتعلم لغیر الدین وأطاع الرجل امرأته وأك أمه وأدنى صديقه وأقصى أباه وظهرت الأصوات في المساجد وكان زعيم القوم أرذلهم وأكرم الرجل مخافة شره وساد القبيلة فاسقهم وظهرت الكينات والمعازف وشربت الخمور ولان آخر هذه الأمة أولها فارتقبوا عند ذلك ريحا حمراء وزلزلة وخسفا ومسخا وقذفا وآية تتابع كنظام قطع سلقه او كما قال۔ میرے بھائیو،
جس معاشرے دے اندر گناہ دی کثرت ہوئے اس معاشرے دا امن تباہ ہو جاتا ہے. جس معاشرے دے اندر شرک دی برمار ہوئے وہ معاشرے دا امن تباہ و برباد ہو جاتا. جس معاشرے دے اندر شراب عام ہوئے، غیبت عام ہوئے، چغلی عام ہوئے، بدکاری عام ہوئے، زنا عام ہوئے، جس معاشرے دے اندر والدین دی عزت نہ کیتی جائے، احترام نہ کیتا جائے، والدین نہ بدتمیزی عروج تے ہوئے، جس معاشرے دے اندر قبراں چو نوجوان بیویاں نو کڈ کے انہاں نہ بدکاری کیتی جائے، جس معاشرے دے اندر چھوٹیاں چھوٹیاں بچیاں نہ زیادتی کر کے قتل کر دیتا جائے اور اس معاشرے دا المیہ بن جائے، جس معاشرے دے اندر سکا باپ اپنیاں بیٹیاں نہ بدکاری کرے، جس معاشرے دے اندر پائی اپنی سکی بہن نہ زنا کرے، جس معاشرے دے اندر بیٹیاں دے حق مارے جان، جس معاشرے دے اندر اپنی بیوی تے ظلم کیتا جائے، بیوی نو ماریا جائے، بیوی نو گالیاں دتیاں جان اور اپنے بچیاں دے حق مارے جان، جس معاشرے دے اندر بیٹیاں دے حق مار کے بیٹیاں نو دتے جان، جس معاشرے دے اندر پائی نو قتل کرے، بیٹا باپ نو قتل کرے اور بیٹا باپ بیٹے نو قتل کرے، جس معاشرے دے اندر میرے بھائیو انسان گناہ نو عبادت سمجھ کے کرے، منو دسو اس بات دا جواب دیو، اس معاشرے چ امن کیویں پیدا ہو سکتا ہے، اس معاشرے دی اصلاح کیویں ہو سکتی؟ نبی علیہ السلام نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان اوے جدی زبان تے ہاتھ دے کولو دجا مسلمان محفوظ ہے، جدی زبان دے کولو دوسرا مسلمان بھائی یا بہن محفوظ نہیں، وہ کادا مسلمان ہے؟ اگر ہاتھ دے کولو دجے مسلمان نو تکلیف پہنچ دی ہے وہ مسلمان کہلوان دا حقدار نہیں. زبان نہ غیبت کرنا ہے، چگلی کرنا ہے، گالی بکنا ہے، کسے مسلمان عورت تے کسے مسلمان بھائی تے بہتان لانا ہے، تو مینوں دس تیری زبان کو مسلمان ہی محفوظ نہیں، تیریاں نمازاں اتھے ہی کرن دیا. وہ گل دی سمجھ آؤں ڈی جی؟ کوئی مضمون تو ہاں آپ دیتا ہے، کوڑا بڑا مضمون ہے، ذرا ہن صبر کر کے سن لیا جی. تو میں انشاءاللہ تعالی اپنے اج دے اس خطبے دے اندر تقریر دے اندر چاہواں گا کہ میری اصلاح بھی ہو جائے اور ساڈے سارے دی اصلاح ہو جائے. گل ٹھیک ہے نا؟ نماز دا پڑھنا سوکھ ہے، نیکیاں دا کرنا بالکل آسان ہے، حج اور عمرے کرنے آسان کام ہے، لیکن انہاں نیکیاں دی حفاظت کرنا بڑا اوکھا کام ہے. اگر بندہ نمازی ہو کے غیبت کردا ہے تے تیری نماز دا قیامت نو کوئی فائدہ نہیں. سنیے، نمازی ہو کے چگلی کردا ہے تیری نماز دا قیامت دے دن کوئی فائدہ نہیں. نمازی ہو کے گالیاں کردا ہے، نمازی ہو کے دی زبان کو دی بیوی بچے نمازی عزیز و اقارب رشتہ دار محفوظ نہیں، پھر تیری نماز دا، تیری تہجد دا، تیرے حج دا، تیرے عمرے دا کوئی فائدہ نہیں. تسی کہو گے مولوی جی تے نیکی دا اجر تے ملنا ہے، ملے گا، لیکن ادھر حدیث بھی تے سنیے نا. نبی علیہ السلام دی کلیئر کٹ حدیث ہے. آپ نے فرمایا میری امت دا مفلس کون ہے؟ صحابہ نے کہا اللہ رسول جنہیں کو درہم دینار نہیں ہو مفلس ہی ہے، جنہیں کو دنیا دا مال نہیں. فرمایا نہیں، قیامت دا دن ہوئے گا، ایک بندہ اللہ دی عدالت آئے گا
نیکیاں دے انبار لگے نے، نیکیاں دے پہاڑ نے، تے اس بندے دا چلان جنت وال ہو جائے گا. فرشتے پھڑ کے نہ اینو جنت وال لے جا رہے نے. ادھروں ایک بندہ آئے گا، آکھے گا اللہ انہیں میری غیبت کیتی سی. فرمایا فرشتے اورا لے آؤ، انہوں واپس لے آؤ. واپس لے آندا جائے گا، غیبت کیتی سی جی، انہیں میری غیبت کیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. دوجا بندہ آئے گا، انہیں اللہ جی میری چغلی کیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. تیسرا آئے گا، اللہ جی انہیں مینوں گالی دیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. چوتھا آئے گا، اللہ جی انہیں مینوں تھپڑ ماریا سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. پنجواں آئے گا، اللہ جی انہیں میرے نال زیادتی کیتی سی، نیکیاں اینو دے دیو. نیکیاں مک جان گیاں. جگاں دے پیر فرماندے نے اجے بندے بقایا نے لین لگی ہے، نیکیاں مک گئیاں نے. آقا فرماندے نے جیڑے بندے بچ گئے نے اونا دے گناہ اس بندے تے مسلط کر کے نو جہنم رسید کر دیتا جائے گا. ہون دسو نا نیکیاں کدھر گئیاں، نمازاں کدھر گئیاں؟ اسی مسجد دے اندر کندھے نہ کندھا ملانے ہیں، ٹکھنے نہ ٹکھنا ملانے ہیں، اور 30 تو اتے حدیثاں نے کہ کندھے نہ کندھا ملاؤ، ٹکھنے نہ ٹکھنا ملاؤ. 30 تو اوپر. حضرت عمر فاروق چھری لے کے پچھو سوٹی لے کے گٹے ملاندے سن. نبی علیہ السلام مسلے تو باہر نکل کے پچھو گٹے چیک کر دے سن ملے نے کہ نہیں. آج کل دے مولوی تے بیچارے آپ مظلوم نے انہاں چیک کی کرنا ہے، بول دے نہیں. اہی مولویاں نو رکھیا ہی میچے، بلکہ مولوی نو سمجھدا ہے ساڈا ملازم ہے. مسجد دی صفائی کرے مولوی، لیٹرینہ صاف کرے مولوی، صفا بچھائے مولوی، بولتے نہیں. بال پڑھائے مولوی، جنازہ پڑھائے مولوی، نکاح پڑھائے مولوی، سارا کوئی مولوی دے ہی سر چھڑے. پھر 2 منٹ نہیں لاندے انہوں چوک کے مسیح تو باہر بھی مارنے. ساڈا تے حال ہے. اللہ اللہ. نبی علیہ السلام چیک کر دے. یہ ہن کندھے تے ٹکھنے ملان دا کی یہ حکمت ہے؟ آخر کوئی حکمت بھی تے ہے نا کہ 5 ٹائم آ کے تو ٹکھنے اور کندھے ملاؤ. یہ کوئی حکمت ہے؟ ہاں نبی دی ہر حدیث کوئی نہ کوئی حکمت ہے. حکمت کی ہے کہ زمین تے کندھے تے ٹکھنے تسی ملا لو، عرش بری تو دل میں میل دیاں گا. تے جے ساڈے دل اوتھے ہی رہن، بول دے نہیں. سکے بھرا نے نمازاں بھی ایک صاف چ پڑھتے ہیں، کھلوندے بھی کٹھے نے، ایک مولوی دے پیچھے نماز پڑھتے ہیں. سکے بھائی نے ایک دوسرے نہ بولتے ہی نہیں، مدتا ہو گئیاں. ہے کہ نہیں؟ وہ بولو تو صحیح کی ہو گیا جی. وہ آندا ہے میرا تیرا مرن جیون مک گیا ہے. جگاں دے پیر فرماندے نے سوار تے جمعرات نو بندے دے اعمال پیش ہوندے نے اللہ دے کول. تے جنہ بندیاں دے دلاں چ بغض ہے، جڑے ایک دوسرے نہ ناراض نے، گوندلاں والے دے باسیو توجہ نہ سن لو. اللہ اپنے فرشتیاں نو آندے نے انہاں دیاں نمازاں دا ڈھیر اوتھے لا دیو. جب تک کہ 2 بندے صلح نہیں کرن گے انہاں دا کوئی عمل تے نیکی میں قبول نہیں کراں گا. ہن ذرا اپنے معاشرے چ نظر مارو. ساڈی مساجد دے اندر کنیاں کنیاں پارٹیاں بن گئیاں نے مسیتاں چ. جس بندے نو بیوی گھر 2000 سالن نہیں نہ پہنچتی وہ مسیتے چودھری ہوندا ہے. نہیں بڑی گل ہے. اور جس بندے نے بابے نے مسیتے 1 روپیہ نہیں دینا وہ بابا مسیتے سب تو زیادہ شور پائے گا. مطلب یہ نہ سمجھا جی تھوڑی مسیتے کو بابا ہے. میں پورا پاکستان چو کے پھرنا روز، میرا یہی کام ہے. ہر مسیت ایک بابا ہوتا ہے جہاں کو کاری بھی تنگ تے مولوی بھی تنگ.
تے نمازی بھی سارے تنگ، کیونکہ گھروں بابا نوح تو تنگ، مسیتے مولوی وہ تو تنگ۔ معاشرے دی اصلاح تے مسجد چ ہی ہونی ہے نا، تے جے مسجد تے نمازی ہزاراں گروپ بنا کے مسیتے بیٹھے نے، ایک پارٹی آندی ہے مولوی رکھنا ہے، دوجی آندی ہے نہیں رکھنا، ایک مولوی دے خلاف ہے، دوجی مولوی دے نال ہے، ایک مولوی دے پیچھے نماز نہیں پڑھتی، دوجی پڑھتی ہے، وہ نماز وکھری کراندے نے۔ اور مسجد چ آن کے ساڈے اختلافات ختم ہونے چاہیے نے، تے ساڈیاں ہزاروں مساجد نے جنہ دے اندر پارٹیاں بن چکیاں نے اور بنیاں نے، انہاں دی وجہ تو مسیتاں برباد ہو گئی ہیں۔ ایک نہیں، میں ہزاراں مسیتاں دی گل پیا کرنا۔ میرے سامنے کئی مساجد نے جنہ دی لائن لگی ہے، اور انہاں دی ہٹ درمی، انہاں دے اختلافات، انہاں دی لڑائی اللہ دے گھر دی بربادی دا سبب بن رہی ہے۔ اور جڑے لوگ مسیتاں لڑائیاں کرتے ہیں انہاں دے گھراں چ بھی سکون نہیں، نالے بھی گل ہے، کیونکہ اللہ دا گھر انہاں واسطے بد دعاواں کردا ہے۔ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ، او دے تو وڈا ظالم کون ہے جڑا لوکاں نو رب دے گھر چاون تو روکدا تے نہیں، تا روکنا ہی ہے۔ جدو مسجد چ لڑائی ہوئے گی، کوئی بندہ آکھے گا میری ایتھے نماز ہی نہیں، تو دوجی مسجد ٹر جائے گا۔ مسجداں آباد ہوندیاں نے اتفاق کو اتحاد نہ، تے اپنی چودھر دی جڑی پگ ہے نا مسیتوں باہر لا کے آیا کرو۔ میں گل عموماً کہی نہ ہونا، میں مسجد دا صدر ہونا چاہیے جنہیں سویرے مسجد دیاں لٹریناں دھونیاں نے، تے مسجد دیاں لیٹریناں، مسجد دے واش روم صاف کرن والا بندہ میں دنیا چ کدی بھکھا مردا نہیں ویکھیا، میں اس بندے نو دنیا دے اندر راج کردیاں ویکھیا۔ یہ لکھی پڑھی گل ہے۔ حافظ یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ مسجد بونگا بلوچا مرکز دیاں لٹریناں خود دھوندے ہوندے سن۔ انہاں دے ڈرائیور نے مینوں گل سنائی ہے کہ میں کیمیکل لے ہونا سا، تے آپ صاحب اپنا سر منہ لپیٹ کے تاکہ باہروں آن والا کو ویکھ کے مینوں پہچانے نہ۔ پوری زندگی مرکز بونگا بلوچا دے واش روم حافظ صاحب نے خود صاف کیتے نے، اہی مولوی صاحب بھی نہیں سیدھی کر دے۔ بولیے، نمازی نہیں سیدھی کر دے، مسجد چ صفائی نہیں کرتے، مسجد دا خیال نہیں کرتے۔ اور میرے بھائیو، میری گل پلے بن کے لے جاؤ، اگر کسی نہ کوئی اختلاف ہے اج صلح کر کے اس مسیتوں باہر نکلو۔ جس جلسے اور درس کا فائدہ دیتا ہے، کوئی رشتہ دار آپس ناراض ہے، مرن جیون مکایا، صلہ رحمی کنوں آندے نے؟ صلہ رحمی دا معنی کی ہے؟ رشتہ داری نو جوڑنا۔ قیامت دے دن اللہ نے صلہ رحمی دا سوال کرنا ہے۔ جیڑا انسان رشتہ داری نو توڑ ہے، رشتہ داری چ دڑارا پاندا ہے، وہ معاشرے دی اصلاح نہیں کر رہا، معاشرے دے بگاڑ دا سبب بن رہا ہے۔ صلہ رحمی کی ہے، یہ صلہ رحمی نہیں تو میرے واسطے مر گیا میں تیرے واسطے مر، نکی نکی گلاں تو ناراض ہو گئے، رشتہ بھرا نے لیا نہیں یا دتا نہیں تو چل بھی تیرا میرا مرن جیون مک گئے۔ جگاں دے پیر فرماندے نے اگر کوئی رشتہ دار تھوڑے نہ زیادتی کردا ہے تے تسی او دے نہ چنگے طریقے نہ پیش آؤ، او برا بولے تو چنگا بول، او مندا ورتے تو چنگا ورت، او پیڑا بول دا تو چنگا بول۔ نبی دا ایک صحابی آن کے آندہ محبوب جی منو ایسا عمل دس دے ہو جدے نہ جہنم کو دور ہو جاواں تے جنت دے قریب ہو جاواں۔ آقا فرماندے نے وسیلۃ الرحیم، صلہ رحمی کریا کر، اللہ تینو جنت دے قریب کر دے گا، جہنم تو دور کر دے گا۔
دوسرا فائدہ یہ جڑا بندہ رشتہ داری نو جوڑدا ہے توڑدا نہیں اپنے قریب کردا ہے آقا فرماندے نے اللہ اس بندے دی عمر لمبی کر دیندے نے اللہ دے رزق دے اندر اضافہ کر دیندے نے رزق وچ تے پھاٹک کھل جاندے نے عمر لمبی ہو جاندی ہے جڑا بندہ صلہ رحمی کردا ہے غریب بہن نو اپنے سینے نہ لایا کر انہوں پوچھیا کر روٹی کھا دی ہے کہ نہیں کدی بھرا نو بھی پوچھیا کر آپ ہی لیڑ کے تے پیٹ تے ہاتھ مار کے سو جانا ہے کدی بھرا نو بھی پوچھیا ہی اگر بھرا غریب ایک کو چار ٹگے نو بھرا نو بھرا ہی نہیں سمجھتا بندہ کرے گی یہ معاشرے دا المیہ بن گیا ہے جیڑا بندہ غریب اے دیکھو نا ہسپتال بھرے نے میری ایک بات اج نسخے والی نوٹ کر لو بہت بڑا تگڑا نسخہ لگا دسن بعض لوگ ہسپتالاں چ لکھاں روپیے لاندے نے لیکن بہن غریب ہے انہوں مکان بنا کے نہیں دیندے بہن غریب ہے وہ دھیان نہیں رکھتے بھائی غریب ہے وہ دھیان نہیں رکھتے اور جہے پیسے تو ہسپتالاں چ لانا ہے وہ اپنے غریب بہن بھائیاں رشتے داراں تے خرچ کر اللہ تیرے وجود دے نیڑے کوئی بیماری موزی آؤں ہی نہیں دے گا اگر آئے گی تو منو پھڑ لیں جہے پیسے جا کے ہسپتالاں چلانا ہے لکھاں دے حساب نہ وہ اپنے بہن بھائیاں تے رشتے داراں دے عزیز و اقارب تے خرچ کیوں نہیں کرتا وہ خرچ کر کے ویکھو دے صحیح بخل دی چادر نو کھولو تے صحیح غریب عزیز و اقارب دوستانہ پیار کرو تے صحیح پیسے مکن گے نہیں یہ مثال ایک موٹی جی سن لو سارے سننا نہیں ڈے ہو نا اتنے ٹینکی بھری ہوئے نا پانی دی اوپر تے ٹوٹیاں تھلیوں بند ہون تے پانی ٹینکی جو رکیا رہے وہ جالا پیدا ہو جاتا وہ پانی بو مار جاتا ہے تے ٹوٹیاں تھلیوں کھلیاں ہوں پانی چلتا رہے تے پچھوں ٹینکی جو ہور آਉਂਦਾ ਰਹਿੰਦਾ تے مال دی بھی یہی مثال ہے مال رب دے راہ چ دیندا رہ پچھوں رب تینوں بھی دیندا ہی رہے گا کئیاں بندیاں کو مال بڑا دل کوئی نہیں خدا دی قسم کھا کے کہنا کسے مہمان نو روٹی کھوا کے راضی نہیں مال بڑا انہاں دے گھروں کو پانی پی کے راضی نہیں کیوں پیاندے ہی نہیں تے ڈیرے داریاں مہمان نوازیاں ہوندیاں نے بیویاں دے سر تے اے میری گل یاد رکھو چودھری بدا بندا ہے بیوی دے سر تے میری اہلیہ فوت ہوئی ہے بھائی ناصر صاحب میرے بڑے پیارے بھائی نے میرے انہاں نال گھریلو تعلقات نے ویسے بھی بڑا میرے گھر آندے جاندے رہندے نے میرے میں بھی انہاں کو جمعے والے دن میرے گھر دے اندر کم سے کم 30 تو 35 بندے کھانا کھاندے نے میں گھر نہیں مینو اج تک میری بیوی دا یہ علامہ نہیں آیا کہ میرے گھر کو مہمان آیا تو انہوں کھانا نہیں ملیا عام حالات چی وہ ایک چودھری ہے ساڈا چودھری نواز ٹڈی وہ بیوی فوت ہو گئی وہ بڑا روئے انہوں نے کہا چودھری صاحب روندے کہ انہوں نے کہا مر وہ نہیں گئی مر میں گیا وہ وجہ ہے کہ میری چودھر ڈیرے داری سارا کچھ وہ سر تے سی اس واسطے نیک بیوی اور مہمان نواز بیوی تہجد گزار بیوی قرآن پڑھن والی ذکر اذکار کرن والی اللہ دے وجود دی برکت دے اتو اللہ اس پورے گھر نو رزق دے رہا ہے نبی علیہ الصلوۃ والسلام پوری زندگی ختیجہ نو نہیں بھولے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیدا ہون تو پہلی ختیجہ فوت ہو گئی تے میں ان رشک کرنی ہے جدا تذکرہ زبان نبوت چو سننی ہے کاش کہ میں بھی ادو پیدا ہوئی ہوں تے اما ختیجہ نو میں بھی اپنی اکھاں نال ویکھ دی جدا تذکرہ نبی علیہ السلام کر دے پھر اما عائشہ نے ایک دن کہہ ہی دیتا اللہ رسول اینا تذکرہ
فرمایا عائشہ ختیجہ نے ادو منیا سی جدو مینوں کسے نہیں سی منیا. سارا مکہ میری تردید کر رہا سی, کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. اج میں شیر پاکستان ہاں, اج مینوں سارا کچھ ہی لوگ آندے نے, لیکن پہلی بیوی نے ادو منیا, اس عورت نے ادو منیا جدو کسے نہیں سی منیا, جدو ایک گلی دا بھی خطیب نہیں سا. غربت دے ایام پہلی بیوی کٹ دی. جیڑیاں خوبیاں اللہ نے اس عورت دے اندر رکھیاں ہوندیاں نے بعد جنیاں مرضی کر لو. نبی 13 کرن تو بعد ختیجہ ختیجہ کر دے رہے. ڈیرے داری, مہمان نوازی. بیوی ایک دن نا ایک اپنے خاوند نو کہنے تیری چودر میرے سر تے وے, ہاں تیرے سر تے وے. انہوں نے کہا پھر ویکھی ہوں. وہ ڈیرے تے بیٹھا, انہوں نے کہا 5 کپ چاہ کر لیا جے. وہ اگواندیاں تے بوریاں چوئیاں نہیں, 5 کپ چاہ کر لے. چودر تے لگی گئی, بول دے نہیں. چودر کدھر گئی؟ تے جے بیوی 5 دی بجائے 6 کلے چودھری تے پھر ہی ہے نا. تے چودھری بندا ہی بیوی دے نال. اپنیاں بیویاں دی قدر کرو, انہاں دی عزت کرو, احترام کرو. کئی بندے بیویاں نو مارنا عبادت سمجھتے ہیں, گالیاں دینا عبادت سمجھتے ہیں. نبی علیہ السلام نے کی فرمایا؟ خیرکم خیرکم لأہلہ انا خیرکم لأہلی. تھوڑے وچوں بہتر اوے جڑا اپنیاں بیویاں واسطے بہتر ہے, اپنے اہل واسطے بہتر ہے, اپنے بچیاں واسطے بہتر ہے. میں محمد بھی اپنیاں بیویاں تے گھر والیاں واسطے بہتر ہاں. ہن باہر گھنٹہ گھنٹہ پیکج لا کے گل کر رہے ہیں غیر عورتاں نال, کرتے ہیں کہ نہیں؟ جدوں دا موبائل آیا نکھپڑا ہی آکھاں گا, انہیں پھڑ کے لوکاں دے جنازے نہیں کر چھڑے. غیر عورتاں نال گل کرنا تے بیوی نال گل کیوں نہیں کردا؟ غیر عورتاں دے پیسے خرچ کرنا بیوی بچیاں دے کیوں نہیں کردا؟ نبی علیہ السلام نے فرمایا ایک پیسہ ہوئے جڑا اللہ دے گھر تے لگدا ہے, 1 روپیہ ہوئے جڑا جہاد چ خرچ ہوندا ہے, 1 روپیہ ہوئے جڑا غرباء اور مساکین تے خرچ ہوندا ہے, 1 پیسہ ہوئے جڑا اللہ دے راہ چ لگدا ہے. دنیا دا سب تو بہترین پیسہ ہوئے جڑا تیرا بیوی تے بچیاں دے خرچ ہوندا ہے. اس تو افضل پیسہ کوئی نہیں کائنات. اور اپنی بیوی نہ سدھے ہو جاؤ, بچیاں نہ مخلص ہو جاؤ, اگر اللہ تھوڑی مٹی سونا نہ بنائے تو مینوں پھڑ لیا جائے. جدو ساڈے گھر چ یا دل چ منافقت آندی ہے نا, ادو پھر اللہ سونے بھی مٹیاں بنا دیندا. کاروباراں چ برکتاں اٹھ جاندیاں نے. جتھے بدکاری آ جائے, زنا آ جائے, شراب آ جائے, اوتھے پھر رحمتاں تے برکتاں دے ڈیرے ختم ہو جاندے نے. حضرت امام شافعی رحمہم اللہ فرماندے نے زانی دے اتے زنا قرض ہے, جب تک او دی بہن, او دی بیوی, او دی بیٹی, او دی ماں او دا قرض ادا نہیں کرے گی, اس زانی نو موت نہیں آئے گی. اپنی آنکھ دے اندر حیا پیدا کیجئے. کسے دی بیٹی نو اپنی بیٹی سمجھو, کسے دی بہن نو اپنی بہن سمجھو. میرے بھائیوں, معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے گی. عرب دے بدو پہلو کون سن؟ لوکاں دیاں عزتاں دیاں چادراں نو تار تار کرن والے, جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے آئے تے جڑے عزتاں لٹن والے سن او عزتاں دے رکھوالے بن گئے. لوکاں دیاں عزتاں دے پہرے دار بن گئے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے تھوڑے وچوں بہتر او ہے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے. اما جی عائشہ کہہ جو رضی اللہ تعالی عنہا دے کول نا ایک قبیلہ بنی سواد دا بندہ آیا. آن کے آندہ ماں جی کو نبی پاک دا واقعی سناؤ. اما جی فرماندی نے بہ جا پھر سونا. حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی بیٹی ہے تے نبی دی بیوی ہے.
تے حفصہ ورگا ناشتہ پوریاں بیویاں چو کوئی بیوی تیار نہیں سی کر دی. یعنی نبی پاک نو حضرت حفصہ دا ناشتہ بڑا ہی پسند سی تے ٹاپ کلاس دا ناشتہ تیار کر دیا. مولانا سلیمان صاحب علماء اکرام اما جی حفصہ ورگا ناشتہ کوئی نہیں سی تیار کردا تے اما جی عائشہ ایک دن فرماندیاں نے یہ کون ہے میرے گھر چ ناشتہ کلن والی, واری میری گھر میرا تے ناشتہ حفصہ کلے آ لیندے دی لونڈی نے. وہ لونڈی ناشتہ لے کے آئی معمول دے مطابق. اما جی عائشہ نے پھڑ کے پیالہ پواں کے ماریا ویڑے چ, ناشتہ کدے تے پیالہ کدے ٹوٹ گیا. تے نبی علیہ السلام کھلو گیا سی جان ڈے نے نال فرماندے نے میرا ایس چو ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے میں وہ پیالے دے ٹکڑے کٹھے کر رہی ہاں تے نال ذہن چ سوچنی اج میری خیر نہیں. تے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے پیالے دے ٹٹن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا, آقا دی مسکراہٹ تو لگے آئے. اللہ اکبر. تے ایک کوئی گل کہی عائشہ حفصہ دا ٹٹا پیالہ تو رکھیں گی, تیرا ثابت پیالہ حفصہ دے گھر جائے گا. تو ساڈے ورگا ہوئے ہاں ساڈے نہ بیوی ایویں کرے ہاں ڈانگ پھڑ لینی. ساڈے چ حوصلہ تے اتنا کوئی ہے نا, نکیاں نکیاں گلاں تو بڈھی کوٹ چھڑی بال کوٹ چھڑے. انا للہ و اونجا ہی مسلمان نبی دے امتی اور جدی بیوی بچے جس بندے کو سخی نہیں وہ کادا مسلمان ہے, کادا نمازی ہے. یہ بیبیاں نو مارنا بھی کوئی دلیری یا مجاہد کن ہے. کدھر باہر کے بندے نہ پنگا لے نا تینوں پتا لگے کس بھا وکھدی ہے. معاشرے دی اصلاح ادو ہوئے گی جدو ساڈا گھر سکون چوئے گا. بیوی نو بیوی دا حق, بچیاں نو بچیاں دا حق, بہناں نو بہناں دا حق, بھائیاں نو بھائیاں دا حق, ماں باپ نو ماں باپ دے حق جدو ادا کیتے جان گے معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے گی. جدو کسے دا حق چھین کے اپنے گھر لے آندا جائے گا حق والے نو دے حق تو ننگا کیتا جائے گا, اس معاشرے دی اصلاح نہیں ہو سکتی. آئیے جگاں دے پیر فرماندے نے کوئی بندہ کسے بندے نو قرآن کہہ رہے مذاق نہ کرے. اے مذاق دے اتوں ہی سارے کام ودے نے نا. مذاق چ بندے دی شخصیت بھی بندہ مجروح کر چھڑدا ہے. مذاق چ کتھے بندہ پہنچ جاندا ہے. مذاق چ کنیاں لچر گلاں بےہودہ گلاں کر جاندا ہے. بول دے نہیں. مذاق تو لڑائی ہوندی ہے کہ نہیں, بولو تے صحیح. لڑائیاں ہوندیاں نے. مذاق چان کے دوستاں نے دوست نو قتل کر چھڑیا ہے. کئی واقعات ہوئے نے. اگلے دن بھی ایک واقعہ پیش آیا ہے لاہور دے اندر. مذاق کیتا ہے ایک دوسرے نو, مذاق تو لڑائی ہو پئی. کہ قرآن آندا ہے جس بندے نو بندہ مذاق کردا ہے ہو سکتا ہے جنوں مذاق کرنا ہے وہ تیرے نالوں بہتر ہوئے. فرمایا کوئی عورت نو مذاق نہ کرے. ہو سکتا ہے جیڑی بی نو مذاق کر دی ہے وہ عورت تیرے نالوں افضل ہوئے بہتر ہوئے. فرمایا کوئی بندہ کسے بندے دا نام وگاڑ کے نہ سدے. نہ اسماعیل ہوئے وہ ویکھے جو اسماعیلو, عبداللہ نام ہوئے تو دلہ ویکھے ہی. بول دے نہیں. نام الٹے سدنے آگے نہیں. کیوں؟ قرآن کہہ رہا ہے. قرآن کہندا ہے نام جڑے نے کسے دے وگاڑ کے نہ سدو. قرآن کہہ رہا ہے وگاڑ کے نام نہیں سدنے. ہو سکتا ہے ولا تنابزوا بالالقاب, لقب جڑے نے وگاڑ کے نہیں سدنے. بیسل اسم الفسوق بعد الایمان ومن لم يتب فاولئک هم الظالمون.
اگر تو کسے دا نام پانا ہے, کسے دا نام بگاڑنا ہے, معاشرے دے اندر اصلاح نہیں ہوئے گی. معاشرے دی اصلاح ہے اگر کسے دا نام عبد الرحمن ہے وہ دا نام سیدھا لیا کرو, کسے دا نام عبداللہ ہے, عبد المقیت ہے, عبد الباسط ہے, نرا باسط بھی نہیں کہنا, نرا رحمان بھی نہیں کہنا, وہ دا پورا نام سدنا ہے. اگر عبد الصمد ہے عبد الصمد کہنا ہے, صمد نہیں کہنا. صمد اللہ دی ذات ہے, قادر اللہ دی ذات ہے, باسط اللہ دی ذات ہے, رحمان اللہ دی ذات ہے. عبد الصمد صمد دا بندہ, عبداللہ اللہ دا بندہ, عبد الرحمان رحمان دا بندہ. لوکاں دے نام وگاڑ کے نہ سدیا کرو, لوکاں دے پٹھے سیدھے لقب نہ پایا کرو. قرآن کہہ رہے ہیں اگر تو مذاق کردا, لوکاں دے نام وگاڑدا, دنیا تو چلا جائے گا, توبہ نہیں کی تھی, فرمایا تو ظالم ہے. اگے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن, لو دنیا دے لوگو ایمان دا دعویٰ کرنے والو بدگمانی نہ کریا کرو. بدگمانی جڑا قرآن کہندا ہے جھوٹ ہے. قرآن کی کہندا ہے بدگمانی, ایویں گمان کرنا فلانا بندہ بڑا پیڑا ہے, فلانے دی اولاد بڑی پیڑی ہے, فلانے دیاں بیٹیاں بڑیاں پیڑیاں نے, فلانے دی بیوی اس طرح دی ہے. تے تو آپ تے میرا خیال مدینے دا حاجی ہے, تیرے جتے کوئی ویل نہیں ہے. جو دیکھتے ہیں لوگوں کے عیب و ہنر, جب ان کی پڑی اپنے عیبوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا. اپنی منجی تھلے بھی تے ڈانگ پھیرنی چاہیے. کسے دا تینوں تنکا نظر آ رہا ہے تے اپنی اکھ دا شتیر بھی نظر نہیں آਉਂدا. بدگمانیاں چھڑ دیو. ہو سکتا ہے جہدے بارے تو گمان کرنا ہے اللہ دے ہاں پتہ نہیں کنا پسند ہوئے. نبی علیہ السلام کو ایک جنازہ لے آندا گیا, آپ جنازہ پڑھان واسطے اگے کھڑے ہوئے تے حضرت عمر فرمان لگے اللہ رسول فاسق فاجر سی, یہ جنازہ نہ پڑھایا جی. نبی علیہ السلام اس طرح منہ کر کے نا صحابہ وال کھڑے ہوئے, فرمایا نو کسی نے کوئی نیکی کر دیا بھی ویکھیا کہ نہیں. ایک صحابی کھڑا ہویا پیچھوں, کہنے لگا اللہ دے رسول نے اسلام دے مورچے دے پیرا دیتا سی ایک رات ایک برات پیرا دیتا سی, تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اس مرن والے نو قال اصحابک یظنون من اہل النار وَأَنَا أُشِيدُكُم مِّنْ أَهْلِ الْجَنَّةِ, تیرے ساتھی آندے سن تو جہنمی ہے, میں محمد کہنا تو جنتی ہے. تے کئی بندے 4 دن نمازاں پڑھ لین, لوکاں دی جیباں وچ جنت دوزخ دے ٹکٹ پائی جاندے نے. نماز فلانا دوست کی ہے تے فلانا جنتی. صحیح مسلم دی ایک روایت لگا سنان, صحیح مسلم دی سن لو, توجہ نہ حیران ہو جاؤ. رب چاہے تے زندگی دے تہجد گزاراں نو جہنم چ سٹ چھڑے, اللہ چاہے تے دنیا دے بدکاراں تے گناہگاراں نو ایک عمل کرن دی وجہ تو جنت چ بھیج چھڑے. نبی علیہ السلام نے فرمایا 2 سکے بھائی, ایک بھائی وڈا اوتے رہندا ہے, چھوٹا تھلے رہندا ہے. چھوٹا بدکار بڑا ہے, گناہگار بڑا ہے, تے اتلا نیک بڑا ہے. تے چھوٹے دے ذہن چ ایک دن آیا یار میری بھی کوئی زندگی ہے, زندگی تے میرے وڈے بھائی دی ہے نا, وہ تہجد پڑھتا ہے, اللہ اللہ کرتا ہے, سوم و صلات دا پابند ہے. میں اج رات نو جانا ہے اتے, جو میرا وڈا بھائی کرتا ہے میں بھی وہی کرنا, اج میں سچی توبہ کرنی. اتلا جڑا سی نا وہ ذہن چ شیطان نے پایا. شیطان بڑا الو دا چرخ ہے, یہ پیندا ہی اوتھے وے جتھے بہتا مال ہوئے. اب بدکاراں نو تے گناہگاراں نو تے شیطان آندا ہی کوئی نو, آندا اے میرے ہی نے, نہ کدھر جانا ہے. پیندا اونوں ہے جڑا نیک ہوئے. بڑا الو دا پٹھا جے, انہیں جا کے ذہن چ گل پائی, لے تو بھی کوئی اے کوئی کام ہی کرنا ہے, زندگی دے تھلے دی ہے, تو گوڈے کسا کسا کے مر چلنا سجدے کر کر کے, متھے کسا کسا. یہ ذہن چ پایا بھی میں اج رات نو تھلے جانا ہے, جو چھوٹا پائی کرے گا میں وہ کرنا ہے. اتلا گناہ کرن تھلے آ رہا ہے, تے تھلے والا گناہگار اتنے توبہ کرن جا رہا ہے. نبی علیہ السلام فرماندے نے اتلے دا پیر تھڑکیا, وہ پوڑیاں تو ڈگدا رڑدا آن کے چھوٹے تے ڈگا, دونوں ہی مر گئے. فرمایا تھلے والا جنت چ جائے گا, اتلا جہنم چ جائے گا. اس واسطے میریو ماں بہنوں بیٹیوں اور میرے بھائیوں دوستوں بزرگوں, کسے نو مت برا کرو, کسے دے بارے چ بدگمانی مت رکھو. قرآن آندا ہے بدگمانی گناہ ہے, تے حدیث کی آندی ہے
ایاکم والظن فإن الظن اکذب الحدیث، دنیا دا سب تو بڑا جھوٹ ہے کسی دے بارے چ بدگمانی رکھنی، فلانا پیڑا ہے، فلانا پیڑا ہے، فلاں پیڑا ہے، تو آپ ہی تے چنگا ہے باقی تے سارے ہی پیڑے۔ نبی علیہ السلام کو ایک بندہ آیا سی نا، کہنے لگا مدینہ پورا ہی برا لگتا ہے، فرمایا تو آپ برے ہیں۔ ایک آیا ادھا چنگا لگتا ہے ادھا برا، فرمایا ادھا چنگا ہے ادھا برا ہے۔ ایک آیا جی مدینے دے لوگ سارے ہی چنگے لگتے ہیں، فرمایا تو آپ چنگے ہیں۔ جڑا خود چنگا ہوئے گا کسی نو برا نہیں کہے گا، برا وہی کہے گا جڑا آپ برا ہے۔ وہ سمجھ آؤں ڈئی جے کہ کوئی نہ؟ جیڑی بی بی خود بری ہے وہ کسی دی غیبت کرے گی، چگلی کرے گی، چگل خور بندہ۔ چگلی کدا نام ہے؟ ایتھوں سنی تے نال کیا بھੈਣਾ تینوں لگی ہو دسن، اگے نہ دسی، بندہ پوچھے تینوں مصیبت کاہدی پئی ہے تو دس ہی نہ۔ یہ جسنا دینی ہے بھی بھੈਣਾ میں تیرے نال لگی ہوں کرن تے اگے نہ کری، تو کرن ڈئی ہے تے اونے نہیں کرنی۔ بولو نا، یہی تے بی بی چگلی ہے۔ تے جگاں دے پیر فرماندے نے چگل خور بندے جدوں قبراں چوں باہر آؤن گے انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں۔ صحابہ نے محبوب جی انہاں دیاں شکلاں باندراں دیاں کیوں نے؟ فرمایا میری امت دے چگل خور نے، باندر بھی شرارتی جانور ہے، چگل خور بھی شرارتی انسان ہے، یہ بھی چگلیاں لا کے لوکاں نو لڑاندا ہے۔ چگل خور بندہ کدی بھی جنت داخل نہیں ہوئے گا۔ نبی موسیٰ علیہ السلام کتاب القبائر امام زہبی رحمہ اللہ دی عربی دے اندر ہے، نبی موسیٰ بارش منگن واسطے نکلے، 70,000 دا لشکر نالے، اللہ می پا دے، وہ تو آواز آن دی ہے موسیٰ بارش نہیں پانی، تیرے 70,000 دے اندر ایک بندہ گناہگار ہے۔ انہوں گناہ کی کردہ ہی چگل خور سی، 70,000 چے ایک چگل خور تے می بند ہو گیا۔ تے ساڈے تے گوندلاں وچ کوئی چگل خور ہے ہی نہیں، بول دے نہیں ہنا۔ ایتھے نہ کوئی بی بی چگلی کر دی، نہ کوئی بندہ چگلی کردا ہے۔ ایک چگل خور تے بارش بند، تے ہن کنے نے؟ وہ بندہ وچ ہی بیٹھا ہے، اس بندے نے اللہ دے نال کال ملائی تے رب نہ کال چھتی مل جاندی۔ اللہ نے کال ملا کے ویکھتے صحیح، کدی اپنی زندگی دے گناہاں نو یاد کر کے نا اپنی اکھاں چوں آنسو بہا تے صحیح۔ 3 حدیثاں ہوندیاں نے، ایک بندہ ہو جڑا روندا ہے، اودے آنسو رخساراں تے ڈگدے نے، اللہ نے ہمیشہ واسطے اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دینا۔ دوجا بندہ ہوئے جدے آنسو پلکاں نہ لگے نے، اکھاں دیاں پلکاں نہ، وہ نکا جا قطرہ مکھی دے سر جنا، اللہ نے اے دے نہیں تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا۔ تیجا بندہ ہوئے جنوں رون نہیں آوندا، اتوں آواز آندی ہے رون والا منہ ہی بنا لے، اسی تیرا رون والا منہ ہی دیکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں تبدیل کر دیاں گے۔ تو آ تے صحیح، تیرے آن چ دیر ہے، ساڈے معاف کرن چ دیر، ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پرود نہیں، ہر ویلے ٹھاٹھاں مار دائے تیری رحمت دا دریا مولا۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں ہے تو آس کسے دی توڑی نہ، تو در تو خالی موڑی نہ، تینو خالی ہاتھ پر تاؤندے نو آؤندی آپ حیا مولا۔ یہ بندہ ویچی بیٹھا ہے، آندھا اللہ ایک باری معاف کر دے، اگوں نہیں میں چگلی کردا، تے جے تو مینو اینا دے سامنے زار کر چڑیا نہ مینو جیون نہیں دینا، کہ تیری وجہ تو رحمت دا پانی بند ہویا ہے، تے اللہ معاف کر دے سن، بدلا آجا برس پہ بھی پینا شروع ہو گیا ہے۔ نبی موسیٰ علیہ السلام آندے نے اللہ
انہاں بندیاں چ اٹھ کے بھی کوئی نہیں گیا تے بارش بھی آ گئی ہے. فرمایا میرے موسیٰ اج میرے بندے نہ صلح ہو گئی ہے. اب ویکھو رب جدوں صلح کردا کسے نوں پتہ بھی نہیں جے لگن دے, نال دے گوانڈی نوں بھی پتہ نہیں لگن دے جڑے کول بیٹھے. فرمایا میرے بندے نہ صلح ہو گئی ہے. نبی موسیٰ نے اللہ وہ بندہ تے دس دے کیڑا ہی جدے نہ چپ کیتے ہیں صلح کر لیا. فرمایا موسیٰ میں جدوں ناراض سا میں ادوں نہیں دسیا, ہن تے پھر میں راضی ہو گیا ہاں. انہاں دے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے. فرمایا ولا تحسسوا, عیب جوئیاں نہ کریا کرو, عیب نہ لبیا کرو. اگر کسے بندے چ ایک برائی ہے تے 99 خوبیاں نے, او دیاں 99 خوبیاں بھول جانے ہاں تے ایک گناہ نو چھج چ پا کے چھٹنے ہاں. چھج چ پا کے, چھج دا پتہ جے نا وہ بول دے نہیں, چھٹنے ہاں پورے پنڈ چ. نبی علیہ السلام دے ایک صحابی سے نا حضرت خریم الاسدی رضی اللہ تعالی, انہاں دے وال ایتھے سن, لمے وال تے تیمن گڈیاں نو تھلے رہندا سی. تے نبی علیہ السلام ایک دن نماز پڑھا کے بیٹھے آندے نے خریم بڑا چنگا بندہ ہے یار, اگر وہ دو کم نہ ہون وہ ورگا چنگا بندہ مدینے چ ہے ہی کو نہیں. نبی علیہ السلام نے جدو اینی گل کہی نا تے ایک صحابی نے جا کے انہوں دس چھڑیا بھی تیرے بارے چ اللہ رسول نے مسجد نبوی چاہ کے آئی. انہیں جدو گل سنی نا تے کول پہ ہی چھری, انہیں یہ نہیں کہا میں جا کے پوچھنا وا میرے بارے چ کیوں یہ گل کی ہے یا اللہ رسول واقعی کی نا, چھری پہ ہی کول, چھری پھڑ کے اتوں نا ایس رخ دی پچھوں پھیری تے کناں دیاں لواں دے برابر وال تے تحمد گٹیاں تو تے مسجد نبوی دے مین سے گیٹ چ کھلو گیا اللہ رسول ہن چنگا لگنا نا میں. آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سیں تو ہن بھی چنگا ہے. جے بندہ سن کے ہی اپنا کمی نو دور کر لے تے دے ورگا چنگا کیڑا جے. وہ بول دے رہی آ تے ساڈے چ کمی ہوئے صحیح تے کوئی بندہ 10 بے تے ہی وہ جان ہی نہیں چھڑ دے. بول دے فرمایا لوکاں دے عیب نہ لبیا کرو, ولا تجسسوا, جاسوسیاں نہ کریا کرو. بڑی پیاری پیغمبر دی حدیث. ایتھوں گل سنی اوتھے, اگوں سنی اوتھے, نال کوئی 3-4 ہور گنیاں اوتھے. فرمایا نانا ایک کم نہ کریا کرو, قیامت دا دن ہوئے گا چغل خور بندہ جنت چ نہیں جائے گا. غیبت کرنے والا بندہ جیڑا ہے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا, جیڑا بندہ غیبت کردا ہے وہ اپنے مردہ بھائی دا گوشت کھاندا ہے. غیبت کبیرہ گناہ ہے, چھوٹا نہیں, چغلی بھی کبیرہ گناہ ہے. تے غیبت آندے کنوں نے, ایک بندے دے اندر او گناہ موجود ہے, او دی غیر موجودگی چ او دی کنڈ دے پیچھے بندیاں چ بہ کے او دے گناہ نو کرنا بیان کرنا, اینو غیبت آندے نے. اگر او دے وچ گناہ نہیں تے بندیاں چ بہ کے بیان کردا ہے, اینو بہتان کہندے نے, الزام کہندے نے, جدی سزا 80 درے وے. اس واسطے میرے بھائیو اللہ غیبت کو بچن دی توفیق. نبی علیہ السلام نا ایک سفر سے جا رہے نے تے بیبیاں نا راہ دے وچ, بیبیاں دی عموماً عادت ہوندی ہے جتھے کوئی 4 کٹھیاں ہو جان پورے پنڈ دی ڈائری لے لو, یہ پتہ نہیں کوئی سلسلہ ہی ایسا ہے. بہرحال بیبیاں رستے دے وچ جا رہی نے, آقا نال نے. ایک بندہ آن کے آندا اللہ رسول صحابی, اللہ رسول عورتاں روزہ کھول لین جڑیاں نال نے. فرمایا انہاں دے چروکنے ہی کھول لیا. اللہ رسول ہو کیویں, انہاں روزہ رکھیا. فرمایا نہیں انہاں چروکنا کھول لے. اللہ رسول ہو کیویں, فرمایا اورا لیا. فرمایا انہاں دی سنگ دے وچ انگل مار کے انہاں کہو اوتھے قے کرن. انہاں قے کیتی تے اندروں گوشت آیا, گوشت دے لوتھڑے آئے. اللہ رسول نے انہاں دے روزہ رکھیا, گوشت کتوں کھا لیا. فرمایا پورے راہ دے وچ ہی غیبتاں کردیاں آئیاں نے تے روزہ تے اودوں دا ہی کھل گیا جدوں دی انہاں غیبت شروع کیتی سی. اے جڑا اندروں گوشت آیا نا, یہ غیبتاں کیتیاں نے تے گوشت کھادا ہے نا مردہ پائی, وہ گوشت اندروں باہر آیا. قرآن آندا ہے ولا یکتب بعضکم بعض,
کوئی کسی کی غیبت نہ کرے. کیا تسی پسند کردے ہو کہ اسی مردہ بھائی دا گوشت کھائیے؟ ولا تنافشوا، آپس کے اندر لڑو بھی نہ، لڑنا نہیں آپس. تے نبی دے صحابہ رحماء بینہم آپس نرم تے بیگانیاں واسطے گرم. اسی آپس ڈانگا کھچی پھرنے ہاں تے بیگانیاں واسطے نرم. بول دے نہیں. ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن. رحماء بینہم، نبی دے صحابہ دی تعداد 1,44,000 سی. ایک دن ابو بکر تے حضرت عمر آپس لڑ پے. ابو بکر جمالی سن تے حضرت عمر جلالی سن. ابو بکر عمر نو کہنے یار مینوں معاف کر دے. عمر نے گل ہی نہ سنی. نبی علیہ الصلوۃ والسلام نو دسیا، پتہ لگا. آپ نے سارے صحابہ نو مسجد نبوی جمع کیتا، آپ ممبر تے بیٹھ گئے. فرمایا میرے صحابیو، جدوں مینوں عمر نے نہیں سی منیا ادوں ابو بکر نے منیا. جدوں میری عثمان نے نہ منی ادوں ابو بکر نے منی. جدوں میری فلاں نے نہ منی ادوں ابو بکر نے منی. جدوں سارا مکہ میری تردید کر رہا سی، کلا صدیق مکے دے چوک چ میری تصدیق کر رہا سی. نال آقا فرماندے نے کیا تسی حل تارکونی، کیا تسی میرے واسطے صاحبی، میرے ساتھی، میرے دوست ابو بکر نو معاف نہیں کرتے؟ صحیح بخاری دی روایت. حضرت عبد الرحمن بن عوف تے حضرت خالد بن ولید دا بھی جھگڑا ہو گیا. تے نبی علیہ السلام نے فرمایا عبد الرحمن بن عوف دا رتبہ زیادہ ہے عشرہ مبشرہ دے اندر ہے. خالد بن ولید کون ہے؟ جن نے 120 جنگاں لڑیاں، 87 زخم جسم دے اتے تیراں تلواراں دے نے. تے آقا فرماندے نے خالد میرے صحابی نہ لڑنا یا او دے بارے چ دل چ بغض رکھنا، تھانوں پتہ نہیں انہاں دی عظمت کتنی ہے. ایک عام بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کرے تے میرے صحابی دے ایک مٹھ جو دا مقابلہ نہیں کر سکتا. آج صحابہ نو گالیاں دتیاں جا رہی ہیں، بولیے دتیاں جا رہی ہیں نا، بول دے نہیں یار. آ گیا محرم، دیکھا جی کی بنتا ہے. پیغمبر دے صحابی، صحابیت دا منصب پتہ کتنا اونچا ہے. آقا فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے. حضرت نو دی عمر 1750 سال سی. وہ 1750 سال دے عمل نیکیاں نمازاں ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمر نو دی عبادت نہیں کر سکتی. ولا تنافشوا، آپس لڑنا نہیں. ولا تحاسدوا، حسد نہیں رکھنا، حسد نہیں کرنا. اگر کسی دی اولاد چنگی ہے، کاروبار چنگا ہے، گڈی کسی کو چنگی ہے، مکان چنگا ہے، تو حسد چونجی سر سر کے مرن دے ہیں. اللہ نے ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضل. منو اے دس جس بندے نے حسد کرنا ہے نعمتاں اینو دتیاں کنے نے؟ میں اللہ نے دتیاں نے نا. تے تو حسد میرے نہ کرنا ہے، بندے نہ نہیں کرتا. ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب. حسد تواڈیاں نیکیاں نو ایویں کھا جاندا ہے جویں سکیاں لکڑیاں نو اگ کھا جاندا. یہ بھی ایک پورا ٹاپک ہے حسد دا. اگے نبی علیہ السلام نے فرمایا ولا تباغضوا، دلاں چوں بغض کٹ دیو، ایک دوسرے دے بارے دل صاف کر لو. نبی دے ایک صحابی نے، انصاری صحابی نے، سعد بن مالک انصاری، مسجد نبوی تے داخل ہوئے. اثر دی نماز دا ٹائم، کھبے ہاتھ جُتی پھڑی ہے، داڑھی جو پانی نچڑ رہا ہے. تے صحابہ نو آقا فرماندے نے جنہیں جنتی ویکھنا بھی وہ سامنے آ گیا جی. دوجے دن پھر تیجے دن پھر عبداللہ بن عمر آندے نے میں جانا ہے دے گھر، بھئی کیڑی نیکی کردا ہے جدی وجہ تو اللہ رسول نے جنتی آندے نے. آندے نے 3 دن رہا کوئی خاص عمل نہ نظر آ، جو کرے میں بھی وہی کرنا. وہ تہجد پڑھے میں بھی پڑھنا، وہ نمازاں وہ بھی پڑھدا میں بھی پڑھنا. آندے میں تیسرے دن آن لگا، میں کہا یار گل اے تینوں نبی علیہ السلام نے لگاتار 3 دن جنتی آکھیا ہے تے تیرے خاص عمل تے نظر نہیں آیا، جے کوئی چھپیا عمل آئی تے مینوں بھی دس دے. تے حضرت سعد بن مالک فرماندے نے عبداللہ
اگر تو میرے مقام نو پہنچنا چاہنا ہے تے اج تو بعد ہر مسلمان بھائی دے بارے چ بہن دے بارے چ اپنا دل جڑا وہ صاف کر دے. تو بغض تو اپنے دل نو صاف کر لے, اللہ تینوں بھی میرے جیسا مقام عطا کر دے. ہن ساڈے جو منافقت نہیں جاندی, بندے دے سامنے منہ تے کچھ تو دی کنڈ پیچھے کچھ, اینو آندے نے دموہاں. سامنے بلے بلے چوری صاحب, حاجی صاحب, میاں صاحب, فلاں صاحب, تے جدوں دی کنڈ پیچھے کہنا ایہو جہا چول کائنات چ کوئی نہیں, اینو آندے نے دموہاں. تے دموہے بندے نو قیامت نو اگ دی لگام پینی ہے. یہ بہت خبیث خناس آدمی ہے جدیاں دو زباناں نے. انہوں اللہ دی عدالت چو معافی نہیں. وہ بھی جو کسی دے منہ تے ہو دی کنڈ پیچھے بھی ہوئی ہو. بغض نہ رکھو, ولا تدابروا, منہ نہ پھیرو. کئی بندے 24 گھنٹے متھے دے 12 بجے ہوندے نے, کدی انہاں دے چہرے تے مسکراہٹ بندے نے ویکھی نہ, دی بڈھی نے ویکھی نہ وہ باہروں کے ویکھنی. گھر آ تاں بھی سڑیا بلیا, باہر ہوتا تاں بھی سڑیا بلیا. یہ جیڑی چٹالے دی پیلی جو لنگ جاتا چٹالا بھی سک جاتا ہے. ایڈے خوشک بندے بولتے کیوں بھائی ناصر؟ ہاں تو ٹھیک ہے بھی مردہ. اللہ اکبر. اللہ ولا تدابروا, منہ نہیں پھیرنا. رہنا کیویں میں؟ کونوا عباد اللہ اخوانا, آپس دے اندر بھائی بھائی بن کے رہو. المسلم اخو المسلم, مسلمان مسلمان دا بھائی ہے. لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ, کل المسلم علی المسلم حرام. کوئی مسلمان کسی مسلمان نو حقیر نہیں سمجھدا, کوئی مسلمان کسی مسلمان نو ذلیل نہیں کردا, کوئی مسلمان کسی مسلمان تے ظلم نہیں کردا. وہ مسلمان کا دا جڑا ظلم کرے, وہ مسلمان کا دا جڑا تجھے مسلمان نو حقیر سمجھے. ولا یظلمہ ولا یحقرہ ولا یخذلہ, ذلیل نہیں کردا. کل المسلم علی المسلم حرام, مسلمان دا مسلمان تے حرام ہے. دمہ و ارزہ و مالہ, خون حرام ہے, عزت حرام ہے, مال حرام ہے. ان اللہ لا ينظر الى صورکم ولکن ينظر الى قلوبکم و اعمالکم. اللہ تھوڑیاں خوبصورتیاں وال نہیں ویندا, تھوڑے لباس وال نہیں ویندا, تھوڑے کپڑیاں وال نہیں ویندا, تھوڑے جسماں وال نہیں ویندا. اللہ تھوڑے دلاں وال ویندا ہے. تیرے دل دے اندر میرا ڈر بھی ہے وے کہ نہیں. ولکن ينظر الى قلوبکم و اعمالکم. اللہ تھوڑے دلاں وال. التقوی ہاؤنا وَيُشِيرُ إِلَىٰ صَدْرِهِ, دھڑ جڑا سینہ اے سینے دے اندر. اس واسطے میرے بھائیو دنیا تو مر جانا ہے, پتہ کو نہیں جے کیڑے ویلے حویلی جو تواں نکل جانا ہے. صحیح گل جے, بندے دے خواب و خیال چ بھی نہیں ہوندا. میں منگل والے دن گھروں نکلیا تے میری وائف نے بھائی مرتضیٰ نو میرے کپڑے پھڑائے, اس طرح اور جڑا سامان سی وہ پھڑائے, بالکل ٹھیک ٹھاک. گھروں گیا دعاواں کرنیاں, اللہ سپرد, اللہ نگہبان, رب تھوڑا راکھا. تے جدوں میں گھر آنا ہے نا تے دروازے چ قدم رکھنا ہے تے زبان تے کی ہونا ہے بسم اللہ. پوری زندگی 5 پارے قرآن نہیں چھڈیا, تہجد دی نماز نہیں چھڈی. یہ زندگی دی روٹین ہے. تے بسم اللہ تے دعاواں نہ ودیاں. رستے جو بھی فون کیتا ہے پھر بھی اللہ دی سپرد, رب راکھا. یہ نیک بیبیاں دی علامت ہوندی ہے. تے کوئی پتہ نہیں سی اے انج تے انج ہو جانا ہے, علم ہی کوئی نہیں سی. جمعے رات نو 1 بجے فون ہی گیا, کھبے بازو ہی درد ہوئی ہے, رات نو فون ٹر گیا میرے وڈے بیٹے دا, ماما فوت ہو گئی. لہذا بندے دا کوئی پتہ نہیں. ساڈی اوقات کچھ نہیں, اہی ایویں بنے ہاں میں پھنے کھاواں تے میں سیٹے کھاواں تے میں مسیٹے کھاواں. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. جنہ نل ٹردا سے تو ایک تن کے, اج قبراں نو لے چلے, تین
मैनू जांजी बन के उठ जरा लाड़िया बरात नू पहचान ले ला के हुदार तेरा ऐ यार तेरे चले नी मिट्टी दियां बुक्का तेरे मुंह ते मार चले नी तेरी ए औकात नू पहचान ले साडे सारियां दी यही औकात मेरे भाईओ अल्लाह सानू सारियां नू अपनी इसलाह करन दी और मुआशरे दी इसलाह करन दी अल्लाह गीबत चुगली गाली गलोच एक दूसरे दा हक मारन तो अल्लाह सानू बचा के रखे और सानू सारे नू अल्लाह अपनी नेकियां दी हिफाजत करन दी तौफीक अता फरमाए। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह। क्या खत्म दा खाना जायज है जिदा ना ही खत्म है बोलो ओदा की खाना जिदा ना ही खत्म है वह खाना जायज़ है इस वास्ते एक कोई दलील ही नहीं है नहीं खाना चाहिए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुनिन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। बहु खालिद हुसैन मुगल फौत हो गए ने उन्होंने वास्ते दुआ करो अल्लाह उन्होंने कबर नूं जन्नत की क्यारी बनाए। बहु इमरान डार बहु रिजवान डार की वालदा फौत होईयां ने अल्लाह उस अपनी बंदी ते रहमतां नाज़िल फरमाए। ते भाई नासिर साहब दे वालदे मोहतरम फौत होए ने अल्लाह इन्हां दे वालद की कबर नूं जन्नत दा क्यारी बनाए। जिन्ने फौत शुदगान ने ना जिन्हां दी वालदा फौत होए ने अल्लाहुम्मा अदखिल हल जन्नतल फिरदौस वइज़ा मिन अज़ाबिल क़ब्र व मिन अज़ाबिन नार। बहु खालिद हुसैन मुगल साहब अल्लाह उन्हां दी कबर जन्नत की क्यारी बनाए। अल्लाह ताला उन्हां दी कबर ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाहुम्मा अदखिलहुल जन्नतल फिरदौस वइज़हु मिन अज़ाबिल क़ब्र व मिन अज़ाबिन नार। जिन्हां दे और अजीज़ो अकारब भाई नासिर साहब इन्हां दे वालदे मोहतरम दी कबर नूं अल्लाह जन्नत की क्यारी बना। इस तरह जिन्हां दे माँ बाप अजीज़ो अकारब दुनिया तो चले गए अल्लाह उन्हां दी बख्शिश फरमा। मेरी अहलिया दी कबर नूं भी अल्लाह जन्नत की क्यारी बना। मेरे भाई अब्दुल हफीज़ साकिब साहब फौत होए अल्लाह उन्हां दी कबर ते भी करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाह मेरी अहलिया दी कबर नूं जन्नत दा बाग बना। अल्लाहुम्मा अदखिल हल जन्नतल फिरदौस वइज़ा मिन अज़ाबिल क़ब्र व मिन अज़ाबिन नार। अल्लाहुम्मा नव्विर क़ब्रहा अल्लाहुम्मा बर्रिद क़ब्रहा अल्लाहुम्मा वस्सि क़ब्रहा अल्लाहुम्मा जल क़ब्रहा रौज़तम मिन रियाज़िल जन्नह। साडे भाईयां ने खाना पकाया अल्लाह ताला इन्हां दे खाने च बरकत पाए। इन्हां दी वालदा मोहतरमा फौत होईयां ने उन्हां दी इन्हां दी माँ दी कबर नूं अल्लाह जन्नत की क्यारी बनाए। अल्लाह इन्हां दी वालदा मोहतरमा जिथे लेटियां ने अल्लाह करवट करवट ते जन्नतुल फिरदौस दा दाखला नसीब फरमा और इन्हां दे वालदे मोहतरम नूं अल्लाह शिफा सेहत वाली लंबी जिंदगी अता फरमा। और इन्हां ने जो खाना खिलाया अल्लाह जन्नत दे आला तो आला खाने खिला। मेरे अल्लाह इन्हां दे रिज़्क़ मालो जान चला बरकत नाज़िल फरमा। मेरे भाई नासिर साहब दे अल्लाह रिज़्क़ च इन्हां दे अल्लाह रिज़्क़ दे अंदर बरकत नाज़िल फरमा मालो जान च बरकतां नाज़िल फरमा और इन्हां दी वालदा मोहतरमा नूं अल्लाह सेहत अता फरमा। मेरे अल्लाह जितने उलमा तशरीफ़ ले आए मौलाना सुलेमान यज़दानी साहब अल्लाह ताला इस मेरे बच्चे दी जवानी इल्म अमल चला बरकत नाज़िल फरमाए। इस तरह भाई मुर्जा दी वालदा बीमार ने अल्लाह शिफा अता फरमा। जिन्हां दियां मावां बीमार ने अल्लाह शिफावां अता फरमा। जिन्हां दियां मावां दुनिया तो फौत हो गई ने अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दियां क्यारियां बना। मेरे अल्लाह जो सुनिया सुनाया अल्लाह अमल दी तौफीक दे दे। अल्लाह मेरी अम्मी अब्बू दी कबर ते भी करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाह मेरे माँ बाप मेरे चाचू जिथे लेटे ने अल्लाह उन्होंने करवट करवट ते रहमतां नाज़िल फरमा। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। कारी तलहा साहब अल्लाह उन्हां दी जवानी इल्म अमल चला बरकत नाज़िल फरमाए। और जितने दोस्त अहबाब बुजुर्ग बच्चे मावा बहना बेटियां आईयां अल्लाह इन्हां आने वालियां नूं सारियां नूं दुनिया आखरत दियां सारियां नेमतां नाल माला माल फरमा।
اللہ میریاں بہناں دے گھراں چ اللہ رحمتاں برکتاں دا نزول فرما، میری کوئی بہن بے اولاد ہے نیک اولاد نصیب فرما، میرا کوئی بھائی بے اولاد ہے اللہ نیک صالح اولاد عطا فرما، اللہ ساڈے والدین جنہاں دے حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرما، پیغمبر دی شفاعت نصیب فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔